زمان نوم دے سید عبدالقادر شاہ زمان اطلاع نوم دے سید پیر زمان شاہ زبا نیدشان کے پاتگی رہم گورنمنٹ ہے اس میں بڑا گرام کے مسکول بے دے نوید دے دے اطلاع نوم دے اورنگزیب دے زمان سر پرزور کال من اولا گول ما اور دری رضی ما دے سرکار رو کسلو رم رضی ما نما چی نوید تاوی چی مالا دے کار پیسی یا سر نواغی ما تاوی چی زمان موبائل رکشے دے تا پٹ کردے میں مانے دے پٹ کردے آغین آباد آغین زبوت لم کور تا کور کے زبوتا لما ٹھانگا ہوا دے لگی اگر سر اوتا لما پلو سر مال سزا رکھا پہلے پیپ سر لخت سر ما تے ویچ دا موبائل بتا فلانی فلانی کس میں یاد آئے وہی بچی دے زما بخ کے پٹ کر دے ما وی زدہ خبر نہ کم دے مالا بے حد سزا رکھا دے گرم اس پن گرم اس پن سیخ اگر زما